جب فرشتہ اجل سنی تیرا تعارف پوچھے تے پھر کہنا کیے میں اے آکھ دیوی میں گدائے در زہرا میں گدائے گدا کرنے فقیر سیدہ زہرا پاک کے ساتھ فقیر میں منگتا کوئی اگر میاں بیٹھا ہے کوئی چودھری بیٹھا ہے ساڈا ماریا جُتی تو جڑا بیٹھا ہے ایتھے سیدہ زہرا پاک دا غلام اور سیدہ زہرا پاک دے بوئے دا فقیر ہتھاں نوں بلند کرے دا ہتھاں نوں بلند کر کے اے ضرور کہنا میں گدائے در زہرا کی کہنا ہے میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں میں گدائے حضرات ہر بندے نے دنیا تو چلے جانا ہے ہر بندے نے مر جانا ہے کسے بھی اس دنیا تے رہنا کوئی نہیں حضرات کوئی میاں کوئی خان کوئی چیمہ کوئی چٹھا کوئی اگر کونسلر چیئرمین کوئی ایم پی اے ایم این اے کوئی وزیر کوئی صدر کوئی مشیر اپنے آپ کو کچھ بھی سمجھنے والا ہے یا دنیا تے کوئی بھی ہوتا سٹیٹس ہے ہوتا کوئی بھی مرتبہ ہے بس اوہا ایک کوے میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں اس مسجد دیاں دوارات گواہ ہو جان اس مسجد دا ایک ایک ذرہ اج گواہ ہو جاوے مولا قبر وچ جائیے مسجد دیاں دوارات ساڈیاں گواہیاں دین گیاں اساں معاشر دے وچ جائیے اے مسجد دیاں دیواراں ساڈے ہاتھ ساڈے پنجے بھی گواہی دین مولا اے کوئی عام بندہ نہیں ہے اے دنیا وچ رہ کے جامعہ مسجد یا رسول اللہ وچ بیٹھ کے جمعہ المبارک دے موقع تے جدوں کوئی کسے نال کسے دا اپنے آپ تے احسان نہیں سمجھدا سی جدوں کوئی بھی کسے دا لحاظ نہیں سی کردا جدوں کوئی بھی کسے نو کچھ نہیں سی سمجھدا اودوں ہر شے موجود ہون دے باوجود بھی اے اپنے آپ کو گدا بنا کے اے دے کولے پیسہ بھی موجود سی اے دے کولے دولت بھی موجود سی اے دے کولے سونے روپیہ پیسہ کپڑے بھی سی اے دے کولے سونا گھر بھی سی لیکن ہر شے موجود ہون دے باوجود اے ہتھاں نوں اٹھا کے کہہ رہا سی میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا بلند آواز نال میں گدائے یا اللہ سیدہ پاک دے ذکر دا صدقہ جنہیں بھی بیٹھے نے مولا ساریاں دیاں بیٹیاں نو ساریاں دیاں بہناں نو مولا کریم عزتاں تے عظمتاں دے تاج عطا فرما دے مولا کوئی بیمار بیٹھا شفا دے دے کوئی مقروض بیٹھا قرض تو نجات دے دے مولا جو کچھ بھی نیک حاجت لے کے آیا ہے سیدہ پاک دے ذکر دا صدقہ آج گھر بعد وچ جاوے ایڈی مراد پہلے پوری ہو جاوے میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے میں نہیں ویکھدا پیا جنہاں دا ذکر ہو رہا ہے وہ ویکھدے پہلے میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں عظمت آل نبی انہاں دا مقام کیے قرآن فرماتا ہے اللہ اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى انہاں دی شان تے مرتبہ کیے قرآن انہاں دی شان بیان کر دے انما
युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्स अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। इन्हां दा मकाम की है मदीने दे ताजदार फरमाया मेरी अहले बैत कश्ती नूह दी मिसल है, जेड़ा सवार हो जाएगा नजात पा जाएगा। अहले बैत दा नौकर आखे मैं गदाए दरे ज़हरा, मैं गदाए दरे ज़हरा हूँ बताना लोगो अज़मते आले नबी, अज़मते आले नबी भूल न जाना, अज़मते आले नबी भूल न जाना। लोगो देखना गैर की बातों, देखना गैर की बातों में न आना। लोगो इमामुल अंबिया दे गुलामों दास्तान करबला पिछले जुमे में अर्ज की सी कि बड़ी दर्दनाक है, और इंशाअल्लाह अजीज अगले जुमातुल मुबारक थे नहीं तो उस तो अगले जुमातुल मुबारक थे इंशाअल्लाह शहादत हज़रत सैयदना मौला हुसैन पाक, और उस तो बाद वापसी करबला और ओ दे अंदर जो दर्दनाक मनाजर पेश आए वो बयान किए जाएंगे। अल्लाह दी बारगाह दुआ करने अल्लाह ताला अहले बैत का सदका अपना खास फजल करम फरमाए। एक मिनट